بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ تمام دیکھنے والوں کو ہمارے یوٹیوب چینل پہ خوش آمدید۔ دوستو، آج ہم پہنچے ہیں ایک تمباکو کے کھیت میں اور ہم یہ جاننے کی کوشش کریں گے کہ اس پہ کتنا خرچہ آتا ہے اور کون کون سی اس میں احتیاط کرنی پڑتی ہے اور اس سے منافع کتنا ہے۔ دوستو، یہ فصل بہت ہی کم جگہ پہ دیکھنے کو ملتی ہے، کیونکہ آج سے 20 یا 30 سال پہلے یہ ہر گھر کی ضرورت تھی، کیونکہ ہر گھر میں حقہ پیا جاتا تھا، جو کہ پنجاب میں ہر گھر کا ایک زیور سمجھا جاتا تھا۔ تو ابھی حقہ پینے والے لوگ بھی نایاب ہو گئے ہیں، اس وجہ سے یہ فصل کم جگہوں پہ کاشت کی جاتی ہے۔ تو دوستو، ہم یہ جاننے کی کوشش کریں گے کہ اس میں کون کون سی بیماری حملہ کرتی ہے اور اس کا صحیح وقت لگانے کا کیا ہے۔ تو چلیں دوستو، ویڈیو سٹارٹ کرتے ہیں۔ چاچا جی، السلام علیکم۔ وعلیکم السلام۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ جی، کی حال جی؟ ٹھیک ہو؟ خیریت ہے؟ ہاں، ٹھیک ٹھاک۔ الحمدللہ۔ تے سانوں ذرا دسو کہ ایہہ جیہڑی اج کل بیماری پھیلی دی دنیا تے، اوہدے بارے چ کی احتیاط کر رہے ہو؟ ایہہ جیہڑی بیماری پھیلی دی دنیا تے۔ ایہدے بارے چ احتیاط ایہہ ہی آ بھئی، دوسرے بندے کولوں جیہڑا اوہ تقریباً 3 فٹ the فاصلہ ہونا چاہیدا۔ ٹھیک ہے۔ نماز وی جدوں پڑھدے ہو تے 3 فٹ the فاصلہ ہونا چاہیدا تے ہتھ جیہڑے نیں تقریباً 20 سیکنڈ تک صابن جیہڑا رہنا چاہیدا تے بار بار ہتھ دھونے چاہیدے نیں۔ ٹھیک ہے، زبردست۔ اور منہ کج کے رکھنا۔ منہ کج کے رکھنا چاہیدا۔ ٹھیک ہے۔ تے بس اللہ پاک اگے دعا ہی کرو، دعا کرنی چاہیدی آ۔ ہاں جی، ہاں جی۔ تے اللہ پاک اس بیماری چاچو، اپنا ناں ذرا سانوں دس دیو دوستاں نوں، ناں کی جے اپنا؟ ہاں، محمد شفیع۔ محمد شفیع۔ تے پنڈ کیہڑا جے اپنا؟ پنڈ جرپال۔ ہاں، جرپال۔ چاچو، تہاڈا کی ناں ہے؟ بشیر احمد۔ تے تہاڈا پنڈ وی جرپال ہے؟ جی۔ اچھا، سانوں ذرا دسو کہ جیہڑی تسی فصل لگائی دی ہے، ایہہ کاہدی فصل ہے؟ ایہہ تماکو۔ تماکو۔ تے ایہدا ذرا سانوں دسو، اگان دا طریقہ کار کی ہے؟ ایہنوں پنیری لگائی دی ہے یا بیج لگائی دا ہے؟ نہیں، پنیری۔ پنیری۔ ہاں۔ تے کیہڑے مہینے چ ایہدی پنیری لگائی دی ہے؟ پنیری دی اسیں ایہہ کیہڑے مہینے دی؟ 12ویں مہینے چ تقریباً پنیری دی بیج دے۔ ہاں، شروع توں 12ویں چڑھدے آں جی۔ ہاں۔ اچھا، 12ویں مہینے، دسمبر دے شروع تے ایہدی تسی پنیری۔ ہاں۔ تے کنی کو جگہ چاہیدی ہے جیہدے چ پنیری لگاندے ہو؟ جگہ جیہڑی آ، ایہہ تقریباً جنا کو تماکو لانا ہے، اوسے حساب نال۔ اوسے حساب نال اگر تسی ایکڑ لانا ہے تے تقریباً 5 مرلے جگہ جیہڑی ہے، ہاں، اوہ چاہیدی ہے۔ ٹھیک ہے۔ تے ایہدا بیج وغیرہ کتھوں ملدا ہے؟ بیج زمینداراں کولوں کو ملدا ہے، ایہہ بازاروں بیج نہیں ملدا۔ بازاروں نہیں ملدا۔ بازاروں نہیں ملدا۔ بازاروں ایہہ نہیں ملدا۔ ہاں۔ اچھا۔ ایہہ زمینداراں نے کہ رکھیا دا ہوندا ہے۔ تے سانوں ذرا دسو کہ کنے دناں دی پنیری ہو جائے تے ایہنوں پیلی چ شفٹ کردے نیں؟ سیال چ جیہڑا بڑھدی، سردی ہوندی ہے۔ اودوں سردی ہوندی آ، پنیری ودھدی نہیں۔ ہاں۔ تے پھگن چ جا کے ہوندی آ۔ اگر ایہنوں، میرا مطلب ہے، کسے شاپر نال ڈھک دتا جائے تے وقت نال پنیری جم پوے، وقت نال ایہہ 2 مہینیاں چ پنیری جیہڑی آ، ایہہ تقریباً تیار ہو جائے۔ تیار ہو جاندی ہے۔ تیار ہو جائے گی۔ اچھا، اس توں بعد تسی آ جاؤ پیلی والی سائیڈ تے، پیلی دی فیر تیاری کس طرح کری دی ہے؟ پیلی دی تیاری اس طرح کرنی چاہیدی ہے بھئی، اک تے پیلی جیہڑی ہے تقریباً پدھری ہونی چاہیدی ہے۔ ٹھیک ہے۔ دوسرا ایہدا فاصلہ جیہڑا، درمیانی فاصلہ جیہڑا کھیل توں کھیل، ایہہ تقریباً 1.5 فٹ ہونا چاہیدا۔ 1.5 توں گھٹ نہیں ہونا۔ 1.5 توں گھٹ نہیں ہونا چاہیدا، بلکہ 2 وی ہو جائے تے ٹھیک ہے۔ ہاں، یعنی کہ وچ آسانی نال بندہ سپرے وغیرہ وی کر سکدا۔ فیر کھلے کوئی پھردے نیں ایدھر اودھر۔ کیوں پتر نوں جگہ ملدی آ ودھن پھلن نوں۔ ودھن پھلن تے۔ ٹھیک ہو گیا۔ ہاں۔ تے ایہدے وچ چاچو کھاد کنی پائی دی جے؟ کھاد جیہڑی ہے تقریباً تن بوریاں جیہڑی ہے ڈی اے پی چاہیدی ہے کلے دی تے تن بوریاں یوریا چاہیدی ہے۔ جیہڑی اتے پانی ہے۔ اتے پانی۔ تے اتے جیہڑی کھاد پانی ہے، اوہ فلڈ سسٹم نال؟ اوہ فلڈ کر کے پاؤ، یا فلڈ کر کے پاؤ۔ ہاں۔ تے یا جس طرح اک آلوآں نوں جس طرح اک مٹی چڑھدی ہے، ہاں جی۔ میرا مطلب کھیل دے وچ سٹو۔ ہاں جی۔ تے کھیل دے وچ کہی مارو یا کرانڈی مارو تے جیہڑی آ کھاد بوٹیاں والی سائیڈ تے مٹی چڑھا دیو نال۔ ہاں۔ ٹھیک ہو گیا۔ چاچو، سارے دوستاں نوں ذرا دسو تسی کہ ایہنوں کنے پانی تقریباً لگدے نیں؟ پانی تقریباً ایہنوں بڑا گھٹ لگدا۔ چھ کو پانی لگنے نیں۔ چھ پانی۔ چھ پانی تقریباً اینے۔ تے ایہہ کنی دیر دی فصل ہے؟ تقریباً فصل ایہہ 3 مہینیاں دی ہے۔ 3 مہینیاں دی۔ تے ایہدے تے کیہڑی کیہڑی بیماری حملہ کردی؟ بیماری ایہدے تے زیادہ لڑھی پیندی آ۔ ہاں جی۔ تے تیلا لگدا۔ تیلا، دو بیماریاں۔ دو ہی بیماریاں نیں ایہدے واسطے۔ تے اوہدے واسطے فیر کی کردے ہو تسی؟ اوہدے واسطے فیر ایہہ محکمے والیاں نال گل کر کے تے ایہدی سپرے لیاؤنے آں فیر۔ اچھا۔ سپرے کرنے آں۔ تے کنیاں تقریباً سپریواں ہو جاندیاں نیں پورے سیزن چ؟ جے اک نال مر جائے تے فیر ٹھیک آ، فیر نہیں اگوں کرنی، جے نہیں مرے تے فیر دوبارہ فیر کر یعنی کہ چیک کردے رہی دا تے اوہ جس طرح مثلاً اوہ جے کوئی کمی بیشی نظر آئے تے فیر دوبارہ کر دیندے۔ ایہدے وچ اک گل ہور وی آ۔ جی، جی۔ اگر جیہڑی زمین دے تنے والی سنڈی آ، ہاں جی۔ اوہ سپرے نال نہیں مردی۔ اچھا، جیہڑا ایہدا تنا ہے، زمین دے تھلے۔ اچھا، جڑ دے وچ؟ جیہڑی جڑ کٹے گی۔ اچھا۔ اوہ سپرے نال نہیں مردی۔ اچھا۔ نہ اوہدی سپرے ہے۔ اوہدے واسطے فیر کی؟ اوہدے واسطے اک دوا ہے، اپنا کراٹے۔ کراٹے، ٹھیک ہے۔ کراٹے یا اوہ ہور کوئی دوا ہے، دو تن دواواں نیں، اوہ لیا کے تے پھک دے وچ یا چوکھر چ رلا کے، اچھا۔ تے اوہ ایس طرح سٹو۔ اچھا۔ تے اوہ لڑی رات نوں باہر نکلے گی۔ ہاں جی۔ اوہ چٹے گی، ہاں جی۔ لڑی مر جائے گی۔ ٹھیک ہو گیا، زبردست۔ اتلی جیہڑی ہے پتراں دی، ایہہ جیہڑی اتلی لڑی ہے، ہاں جی۔ اوہ ہرے رنگ دی لڑی ہے۔ اچھا۔ اوہ پتراں نوں سوراخ کردی ہے۔ ایہہ موہریاں جیہڑیاں ایہہ کیتیاں نا جیہڑیاں، آہ دیکھو۔ ایہہ کم کردی۔ ایہہ کردی ہے۔ اچھا۔ موہریاں۔ اوہ لڑی مر گئی ہے۔ مر گئی، ہن ایس ٹائم نہیں ہے۔ نہیں ہے۔ سپرے کیتی۔ اچھا، سانوں دسو ذرا کہ ایہہ اک پورے سیزن وچ پنیری توں لے کے تے ایہنوں ٹوٹل دا خرچہ تقریباً کنا آ جاندا آخر تک؟ پنیری تے کوئی ایڈا خرچہ نہیں دا۔ ہاں جی۔ کوئی اگر کوئی وچ گھاہ شاہ ہو جائے ماڑا موٹا تے اوہ ندیم وغیرہ، تے اوہ تال چھڈو۔ اچھا۔ ہاں۔ تے خرچہ ٹوٹل کنا آ جاندا ٹوٹلی تقریباً؟ گوڈیاں شوڈیاں دا۔ گوڈیاں شوڈیاں دا۔ ہر چیز ٹوٹلی پا کے، کھاد، گوڈیاں، پانی، سارا ٹوٹلی میکسیمم 1 ایکڑ تے خرچہ کنا آ جاندا تقریباً؟ اخیر تک تقریباً 50,000 روپے۔ 50,000 روپے کلے دا تقریباً خرچہ آ جاندا ہے۔ تے چاچو جی، کنی آمدن تقریباً 1 کلے دی آمدن کنی ہے؟ ساری محنت کر کے بعد چ وٹ کے جس طرح اوہ کریدا سارا سسٹم چ پراسس چ گزار کے، ہاں۔ تے آمدن جیہڑی آ اوہ کنے کلو تقریباً، کنے من جیہڑی ہے فی ایکڑ دی پیداوار ہے اگر صحیح لگیا ہوئے؟ 4 من۔ صحیح ہے۔ صحیح تماکو اگر صحیح فصل لگ جاندی ہے، ہاں جی۔ تے 4 من تک ایہدی ایوریج جیہڑی ہے، اوہ اک کنال دی، اک کنال دی 4 من تک نکل سکدی۔ تے یعنی کہ درمیانی تسی 3 من لا لو۔ 3 من۔ 3 من۔ تے 8 توں 24، یعنی کہ 24-25 من فی ایکڑ دی پیداوار دی ہے۔ پیداوار۔ ہے۔ تے 1 من جیہڑا اوہ کنے دا تقریباً؟ ایہہ تقریباً مارکیٹ دے حساب نال ہوندا، بھا لگنے دی گل ہوندی ہے، کوئی 14,000 دا وی چلا جاندا، 16 دا وی چلا جاندا۔ اچھا۔ ہاں، 12 دا وی چلا جاندا ہے۔ تے 12,000 روپیہ تسی قیمت دی، کیوں جی؟ 1 من دی؟ 1 من دی۔ من دی۔ تے جی 20-25 من نیں تقریباً، ہیں؟ ہاں۔ یعنی کہ 2-2.5 لکھ دا ایہہ تہاڈا کلا جا سکدا ہے، جا سکدا ہے۔ پوری صحیح ایہدی کیئر کیتی جائے۔ صحیح ہو جائے تے۔ ہاں، تے بڑی منافع بخش ایہہ تہاڈی فصل ہے ماشاءاللہ، تے اوہدے چ شرط ایہہ ہے کہ بندے نوں کرنا آنا چاہیدا ہے۔ ہاں، میرا، ہاں، اوہنوں پتا ہونا چاہیدا۔ پتا ہونا چاہیدا۔ کم ایویں کریدا۔ ایویں کریدا۔ جیہڑا بندہ کم آپے نہیں کر سکدا، اوہ کسے کولوں وی نہیں کروا سکدا۔ کسے کول وی نہیں کروا سکدا۔ اوہنے آپے کیتا دا تے فیر اوہ کسے کولوں کروا سکدا۔ اوہنوں پتا ہوندا نا۔ اچھا چاچو، سانوں دسو ذرا کہ ایہدا بیج دا کی پراسس ہے، بیج تسی کس طرح حاصل کردے ہو ایہدا؟ بیج دا ایہی آ بئی ہن ایہدے نسلی بوٹے نیں جیہڑے، ہاں جی۔ اچھے بوٹے نیں جیہڑے، ٹھیک ہے۔ زور والے، اوہ اسیں رکھ لینے نیں۔ اچھا۔ جدوں تماکو وڈھنا ہے تے اوہ بوٹے کھڑے رہن دینے نیں، اوہدے پتر دوالے لاہ لینے نیں۔ اچھا۔ تماکو اوہ بوٹے کھڑے رہن دینے نیں۔ ٹھیک ہے۔ جدن اوہ پکن گے، ایہہ وی خیال کرنا، ایہنوں چڑی وغیرہ جیہڑی ہے، اوہ بڑی کھاندی۔ بڑی کھاندی ہے۔ ایہنوں فیر ایہدے دوالے کوئی کپڑا جیہڑا اوہ لپیٹ دینا۔ اچھا۔ کپڑا، ایہنوں محفوظ کر لینا کپڑے۔ چڑی نہیں کھانی۔ چڑی نہ کھائے۔ ٹھیک ہے۔ ایہدے بیج کھاندی چڑی؟ ہاں، بیج ایہدا بالکل کسکاس دے دانے نالوں وی بریک ہے۔ اچھا۔ کسکاس دے دانے نالوں وی بریک ہے۔ ٹھیک ہے۔ بہت ہی بریک ہے۔ ایہدا تے تقریباً دو لپاں وی، اک لپ وی ہوئے تے کلے واسطے وی کافی ہے۔ کافی ہے۔ اچھا، اچھا۔ تے ایہہ فیر تسی یعنی کہ وچوں پودے منتخب کر کے تے اوہناں دے پھل جیہڑے نیں چھڈ دیندے ہو؟ پھل چھڈ دیندے۔ تے جیہڑے جنہاں توں بیج نہیں لینا، اوہناں دے پھل کٹ دیندے ہو؟ اوہناں دے تقریباً چار دفعہ ایہناں دے جیہڑے نیں اوہ کٹنے پیندے نیں۔ چار پنج واری۔ چار پنج دفعہ۔ اوہ جیہڑے بیج والے نیں، اوہ تقریباً رہندے نیں۔ اچھا جی، جس طرح ایہہ تسی بیج واسطے چھڈیا دا ہے۔ ہاں۔ تے اگر ایہہ بیج واسطے نہ چھڈیا ہوندا، تسی ایہہ کٹ دینا سی اتوں۔ تاکہ نہیں یار، جاؤں گے نا تے کٹنا ایہنوں۔ ایہہ بیج تاں کٹی دا کہ ایہدی گروتھ بہتی ہوئے۔ ہاں، ایس واسطے کٹی دا وی ایہدا اتے زور نہیں نا جانا۔ تے جنا زور ہے سارے پتراں تے پینا، پتر فیر موٹا ہو جانا، پھل جانا، چوڑا ہو جانا، لما ہو جانا۔ پیداوار ودھ جاندی۔ پیداوار ودھ، تاں کٹی دا۔ زبردست۔ چاچو، بہت شکریہ، مہربانی، اللہ پاک تہانوں خوش رکھے۔ تے اسیں انشاءاللہ تہاڈے کول دوبارہ وی آواں گے، جدوں تسی ایہنوں کٹن لگو گے یا کٹ کے تے جدوں تسی ایہدی پیداوار مکمل حاصل کر لو گے، ٹھیک ہے۔ اسیں انشاءاللہ تہاڈے کول دوبارہ وی آواں گے، تہاڈا انٹرویو کراں گے کہ تہاڈی کنی تہانوں آمدن ہوئی ہے، ٹھیک ہے۔ تہاڈا خرچہ کنا ہے۔ ٹھیک ہے۔ بہت شکریہ، مہربانی، اللہ پاک تہانوں زندگی دے تے تہاڈی فصل نوں وی اللہ پاک شاد و آباد رکھے۔